بننا نا، اوہ بننا وے فش بریانی۔ ہائے ہائے ہائے، مسالہ تیار ہویا بھا جی، چیک کرو کس قدر۔ لو جی، ایہہ ٹماٹر پے گئے نیں، ٹماٹر پیاز پایا تے چس نہیں بجنی اے۔ تے کٹیا جان ڈیا وے۔ چیز اے نا، ایہہ چیز دا میرا بڑا پیا دل کردا کھان تے۔ وچ پینی اے مچھلی۔ پر فیر وی کوشش پوری کر رہے آں۔ جے اللہ خیر رکھی، راتی جو بننا نا، اوہ بننا وے فش بریانی، مچھلی بریانی۔ تے مچھلی نوں اللہ خیر رکھی تے مصالحے مسولے لگ لگ گئے نیں۔ تے ارتضیٰ آہندا مینوں وکھا، اینج ای ویکھ لے، اینج ای ویکھ لے، اینج ای آوے۔ لو جی، ارتضیٰ وی مچھی بریانی کھائے گا تے اسیں وی مچھی بریانی کھاواں گے۔ چیک کرو، ایس ٹائم جیہڑی ایہدے چوں خوشبو آؤن ڈئی اے نا، اوہ بہت ہی زیادہ کمال لاجواب آؤن ڈئی اے۔ شاید کدی ویڈیو دے وچ نا کوئی ایسا سسٹم وی ہوندا کہ تسیں خوشبو نوں جیہڑا نا اوہ سنگھ سکدے۔ تے میں نا کی کمال دی چس آؤن ڈئی اے ایس ٹائم۔ اپنا ایہدی جیہڑی خوشبو آؤن ڈئی اے نا، بہت ہی زیادہ آؤٹ سٹینڈنگ آؤن ڈئی اے۔ تے باہر جیہڑا نا اوہ مصالحے مسولے تیار ہون ڈئے نیں، تہانوں اسیں اوہ چیک کروانے آں مصالحے۔ ایہہ چیک کرو، ایہہ چیک کرو، پیاز فرائی ہو گیا، فرائی ہو گیا، مرچاں پئیاں نیں، اس توں بعد ہور وی مصالحے پئے نیں، ٹماٹر پیا اے، بہت ہی اعلیٰ قسم دا۔ تے ایہہ جیہڑا نا آلو بخارا املی پئی اے، ایتھے لے دھنیا جیہڑا نا اوہ وے۔ تے ایہہ چیک کرو، ایہدے وچ پینی اے مچھلی، تے مچھی جیہڑی اوہ پکے گی تے فیر جیہڑا نا اوہ چولاں دے وچ پوے گی۔ لو جی، اللہ خیر رکھی، مچھی جیہڑی اوہ فرائی ہون ڈے پئی اے۔ چیک کرو، آواز اوہدی چیک کرو۔ ہائے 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 ہائے۔ پے گئے نیں ایہدے نظارے، چیک کرو مچھی دے۔ ایہہ مصالحہ تیار ہویا بھا جی، چیک کرو کس قدر فوکس تے مصالحہ چیک کرو، فوکس تے ہے کہ نہیں۔ لو جی، لہسن ادرک جیہڑا نا اوہ وچ سٹ کتا وے۔ تے ہن اللہ خیر رکھیے، سارے دے سارے مصالحے ایہدے وچ جانے نیں۔ ٹائم ہو گیا وے 5 دا تے عصر دی نماز اساں لئی اے پڑھ۔ تے تسیں ویکھ سکدے ہونے او کہ فل جیہڑا نا اوہ گرمی والا ماحول بن گیا، شرٹاں اساں پا لئیاں نیں۔ تے ایدھرلی سائیڈ تے اتا اپنا ٹریکٹر لے کے تے اوتھوں جیہڑا نا محمد اپنا ٹریکٹر لے کے آن ڈیا وے۔ تے اسیں اپنے نا ڈیرے تے آئے آں۔ ڈیرے تے جیہڑیاں لائیاں سن نا دریکاں، بوٹے شوٹے جیہڑے لائے ہن، اوہناں نوں دینا وے پانی۔ تے پہلاں اوہناں the condition check کریے۔ اج 2 دن ہو گئے نیں بوٹے لائیاں، تے جے تے اوہناں اپنا نکلنا ہوندا اے تے فیر رہندے نیں ہڑا، ہڑے ای رہندے نیں، تے جے اوہ اپنا مرجھائی جاندے نیں تے ایہدا مطلب ایہہ وے کہ مر جاندے نیں۔ تے ایہہ چیک کرو، اک اے، ایہہ تے ہجے تیکر فی الحال ہرا ای اے، تے دوسری دریک اے، ایہہ وی بوٹا فی الحال ہرا ای اے۔ تے ایہہ بوٹیاں تے ڈاؤٹ اے۔ پہلے نمبر تے تے ایہہ ٹٹ گیا وے، ایتھے بنھی سی کٹی، اوہنے ایہہ تروڑیا وے۔ تے دوسرے پاسے ایہہ بوٹیاں the doubt اس وجہ توں اے کہ ایہہ گوہیا وے۔ تے ایہہ گوہیا مکے گا تے فیر ہی ایہہ بوٹے ہون گے، کیونکہ ایتھے دریک ہے سی، تسیں لاسٹ والا ولاگ جا کے چیک کریو، ایتھے دریک ہوندی سی، اوہ دریک وڈھ چھڈی اے۔ تے ایہہ جیہڑی دریک اے، ایہہ وی دریک وڈھی جانی اے تے گوہیا صاف ہونا وے، تھلیوں نویں مٹی نکلے گی تے فیر ایہہ جیہڑے بوٹے نیں ایہہ صحیح ہون گے۔ تے میں تے آکھیا سی وڈیاں نوں کہ اپنا پہلاں گوہیا چنگی طرح تھلیوں صاف کردے، صفائی ہوندی تے فیر جیہڑا نا اوہ ایتھے بوٹے لائے جاندے نویں، فیر بوٹے ہونے ہن۔ ہن بوٹے ہون دے بہت گھٹ چانس نیں۔ تے استاد دتا دا جیہڑا نا ٹریکٹر کڈھ کے دئیے ایہنوں۔ ایہہ آ وے گنا تے اپنا بہترین ویکھن چ تے مٹھا لگدا پیا تے پولا گنا پیا لگدا وے۔ تے ہن پہلاں دئیے بوٹیاں نوں پانی تے اس توں بعد بہہ کے سکون دے نال کھانے آں، چوپنے آں گنا۔ تے پانی دے لئیے ایہنوں۔ تے باقی ساریاں دریکاں نوں وی جیہڑا نا پانی دینے آں۔ کرو جی کتا چیک کرو، ماشاءاللہ۔ ہے کہ نہیں پورا نسلی؟ دیگی تے اللہ خیر رکھی سارے بوٹیاں نوں۔ تے آپاں ہو گئے آں فری، تے ہن چوپیے گنا۔ تے ایہہ چیک کرو، ایتھوں میں ایہہ دریک نوں پانی دے کے سٹی بالٹی اوتھے، تے بالٹی اڑ گئی اے اوتھے۔ چیک کرو بوٹے دے اتے۔ تے اب اس کو اتارتے ہیں۔ ایہہ وے گنا، تے ہن اسیں کھان لگے آں گنا۔ تے محمد تے رضا لگے نیں کھیڈن۔ پانی اساں دے لیا وے سارے دے سارے بوٹیاں نوں۔ تے ہن صرف بہہ گنا چوپنا اے تے اپنا سن سیٹ انجوائے کرنا اے۔ ساڈا ارادہ ایہہ سی کہ بوٹا لگدا ایتھے دریک دا، ایتھے اگے وی دریک ہوندی سی تے اوہ اساں وڈھ چھڑی سی۔ تے اوہدا ریزن ایہہ سی کہ ایتھے تھوم لگدا اے تے جدوں تھوم لگدا نا تے اودوں جنے وی پتر وغیرہ نیں نا، اوہ سارے دے سارے تھوم دے وچ ڈگدے نیں تے تھوم صحیح نہیں ہوندا ہے۔ تے اج تاں اللہ خیر رکھی، شہتوت پنگرن ڈیہہ پیا تے ایتھے بہترین قسم دے، VIP قسم دے شہتوت لگدے نیں۔ تے اپنا گنا اسی چوپن ڈئے۔ ایدھر لو جی، چوچیاں دی موت جیہڑی اوہنوں آ گئی اے، کیونکہ دوواں بشندیاں نیں نا، اوہ چوچے لے لئے نیں تے اک چوچا جیہڑا نا ٹرنوں آوارہ ہو گیا۔ نہ کرو یارا۔ تے چوچے لئے نیں بھا جی۔ محمد، آپ کا کون سا ہے؟ آپ کا کون سا ہے؟ یہ والا پنک۔ تو وہ کس کا ہے؟ یلو کس کا ہے؟ لو جی، ایہہ یلو چوچا جیہڑا نا، ایہہ وے اتا دا چوچا۔ تے ایہہ جیہڑا وے نا، محمد، یہاں سے نہیں پکڑتے ہو یار، کی کردے ہو تسی؟ اوئے، ایسے نہیں پکڑتے۔ لاؤ، میں آپ کو بتاؤں کیسے پکڑتے ہیں۔ ادھر آ جاؤ۔ Es el sueño el motor, son las metas a alcanzar. Siempre hay que descubrir la manera de vivir. Este lugar, esta tierra, tiene tanto que ofrecer. جی ماشاءاللہ، گھر آئے آں تے آؤندیاں جیہڑا نا اوہ فش بریانی، مچھلی بریانی لبھ گئی اے۔ آہ مچھلی چیک کرو ماشاءاللہ۔ تے ہن اسی کھان لگے آں۔ استاد معاذ ساڈے نال نیں تے اسی کھان، تہانوں ذائقہ چیک کروانے آں کہ کیویں دا ایہہ مچھی اے۔ ادھر معاذ دے کم چیک کرو۔ بابر بھائی کول اسی آئے آں جی، بابر بھائی دے سیلون۔ بابر بھائی۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے اوہ سرفراز بھائی اپنا خط شط کروا رہے نیں۔ تے آہ بابر بھائی دے شاگرد نیں، اللہ خیر رکھے۔ تے اسی آئے آں ایتھے بابر بھائی دے کول، بابر بھائی دے سیلون۔ تے جے کسے نے علاقے دے وچوں اپنا سیلون دا کم کروانا اے، کٹنگ شٹنگ کروانی ہوئے، خط کروانا ہوئے، تے اوہ بابر بھائی دے سیلون آ سکدا اے۔ بابر بھائی، اپنے سیلون the address دسو۔ بابر بھائی دے سیلون دا جیہڑا ایڈریس اے، اوہ کچھ اس طرح وے کہ کپوروالی اڈا، اجو والی سٹاپ، اجو والی سٹاپ، المشہور بھٹی پان شاپ، المشہور بھٹی پان شاپ دے پلازے چ بابر بھائی دی دکان اے۔ تسی آؤ، اللہ خیر رکھی۔ ساڈا ناں لوو گے تے بابر بھائی ولوں تہانوں فل ڈسکاؤنٹ لبھے گا انشاءاللہ۔ ہاں جی تے دوستو، ایہہ سی اج دا گھینٹ تے ودھیا جیہا ولاگ۔ امید کراں گا کہ ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو، چینل نوں کرو سبسکرائب، تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے ویرو شیئر کرو، فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر کرو۔ تے ملنے آں تہانوں انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔